مما، میرے پونی کر۔ صدقے جاواں، میری دھی شہزادی، کر دینی آں، اورے کر۔ اگے ہو۔ پونی کر دے مما، مینوں پونی کر دے، اچی تے بول۔ ہے ماواں دھیاں بڑیاں لاڈیاں پیاں کردیاں، خیر اے؟ ماواں دھیاں دے لاڈ ای ہوندے نیں۔ اچھا، ایہدی کٹنگ تاں پیاری جیہی کرا لے۔ ایہنوں کی اے؟ تے وال ویکھ نے کیویں نسدے۔ کروا لواں گے۔ تے شیمپو کدی نہیں لایا توں اس نوں؟ شیمپو لایا، مہندی وی لائی سی تھوڑے دن۔ او یار، اکو تاں اپنی دھی اے تے یار، ایہدی صحیح کیئر کیتی کر یار۔ کیڈی سوہنی اللہ پاک نے دھی دتی اے۔ میں نہیں بولنا تے۔ او میں صدقے جاواں، میری دھی نے کیوں نہیں بولنا میرے نال؟ تم پیسے نہیں۔ اوہ تہانوں کہہ رہی، تسی پیسے نہیں اوہنوں دیندے او۔ او سویرے پیسے تاں دے کے گیا سی شے واسطے تینوں میں۔ جیہڑے تساں صبح پیسے دتے سن نا، آنڈا لے کے آ گئی سی، کہندی مما فرائی کر دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کاکو سنا۔ کی حال اے؟ ٹھیک۔ ٹھیک ہو، خیریت اے؟ اللہ دا شکر۔ تے بڑے سالاں بعد پھیرا ماریا، خیر اے؟ او بس فیر سو کم دھندے ہوندے ٹائم نال۔ ہور بھرجائیے؟ شکر اللہ دا، تسی ہور منو توں سنا، تگڑی ایں؟ لاڈو ساڈی دھی دا ناں۔ او لاڈو کہ منو، مڑ میرے منہ چ منو نکل گیا۔ او تے تینوں بعد وی تینوں تاں پتہ جے کوئی۔ ہاں، چلو۔ ہور سنا، سب خیریت؟ کدوں آیا؟ میں بس ہن ای آیا تے سدھا میں کدے لگا آیا میں۔ ایہہ تیری محبت اے یار، محبت اے۔ اور سب ٹھیک؟ اللہ دا شکر، ٹھیک۔ کاروبار کیسا؟ اللہ دے بڑے رنگ، اللہ دے بڑے رنگ۔ سب خیر خیریت اے۔ بڑی گل۔ ہور کوئی نویں تازی؟ نویاں تازیاں کیہڑیاں؟ ایہہ ویکھ۔ یاد اے گل کیتی اے توں میرے نال؟ ہاں، کیتی اے گل۔ ماشاءاللہ، دھی ویکھ ساڈی۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ دوبارہ وی سنبھالیا ہویا سانوں۔ چلو، اللہ پاک دیوے۔ توں کوئی گل کیتی، یاد اے؟ کاکو، اینوں ایہہ یاد کرواؤ، جدوں اپنا نکاح ہویا سی تے ایہنے کی کہیا سی؟ اسلم، یاد کرو، توں گل کیتی اے میرے نال کہ پچھلیاں دی سکی نہیں بنی تے بننا تیرا وی کوئی نہیں۔ ایہہ ویکھ لے، ایہہ میری سکی اے۔ اے، سنا کدے؟ ٹھیک اے؟ یار، میں آیا صبح، میں بھرا نوں مل آواں۔ ہاں۔ اچھا، جیہڑی اوہ کڑی نہیں آئی؟ ہاں۔ اوہ مینوں جیہڑی ملن آندی آئی۔ آئے، اوہ سوہنی جیہی کڑی، سوہنی جیہی۔ اوہنوں میں نا، ہاں، اوہنوں میں بس اج ای ولڈے داخل جانا ای میں، لے جا۔ او یار، آ ویکھ لے، میں تینوں بیلی بنا تے آنا بئی ایہہ مینوں کوئی چنگا مشورہ دیسی، توں اگوں تقریراں کرن لگ جانا ایں۔ او یار، تیرے مگر کاں لگنا؟ ہن توں کدے جاؤں، مینوں ایہہ دس۔ ہاں۔ چل آ مڑ، آپاں دوویں چلنے، مینوں وی کھواویں، ٹھیک اے نا؟ ہاں۔ اللہ جانے کس حالات سی، اینی دیر ہوئی کھڑی، میں نا کوئی ویکھ نہ لوے۔ آندی تاں پئی اے۔ آ جا، آ جا، آ جا۔ اچھا، مینوں ایہہ دس، پیسے پوسے لے آئی؟ سارا کچھ لے آندا۔ زیور وی لے آئی؟ ہاں، ہاں۔ چل، میں تاں باہر نکل گئی۔ ماریا، توں میرا بڑا خیال کرنی ایں۔ مینوں ویکھ لے، تھوڑی مروڑ کی آ گئی، توں میرے کول بیگ لے لیا۔ ہائے۔ میں تینوں ہن بیگ مینوں دے چا۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ توں صبح دا چکیا تھک پئی ایں، ہور مینوں پھڑا دے۔ خیر اے، کوئی گل نہیں۔ آ جا۔ ہائے، ایتھے میرے دوست دا گھر اے، آپاں اودھر چلنے آں۔ اوئے ہاکو بھرا، گھرے ای ایں؟ ہاکو بھائی۔ السلام علیکم۔ او بھائی افضل، کی حال اے؟ اور سنا باؤ، کی حال اے؟ ٹھیک اے؟ اللہ دا شکر اے، ٹھیک ٹھاک، خیریت اے۔ تے ہور سب ٹھیک ٹھاک اے نا؟ شکر اے، اللہ پاک دا کرم اے۔ ایہہ نال کون اے؟ یار باؤ ہاکو، میں تاں تیری آس یا اللہ دی آس لے کے آیا ہوں۔ ایہہ اوہی ہوئی جیہدے میں تینوں نہیں دسدا سو فون دے پر بھئی میں۔ اچھا، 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 ہاں، اوہ اے۔ ہاں، تے میں یار اینوں لے آیا ہوں کڈھ۔ گھروں نسا کے لیاندی اے؟ نسا لیاندی اے۔ تے مینوں ایویں نا گھنے دینہہ نہیں، صرف کوئی 5-7 دینہہ میرے نال تھوڑا جیہا تعاون کر چا۔ میں اک بیلی کول منگے نیں ادھارے پیسے۔ ہاں۔ یا مینوں پیسے اودوں ٹھیک اے نا، تے میں باؤ کراچی چڑھ جانا اے۔ تے تیری میاں مہربانی اے، ایہہ میرے تے احسان کر چا، اگے وی توں میرے تے بڑے احسان کیتے ہن، تے ہک نکا جیہا وی کر چا۔ آ گل سن افضل، ایہہ گل کر کے توں مینوں شرمندہ کر چھڑیا۔ او گھر تیرا اپنا اے، بھاویں توں 10 دن رہو، 20 دن رہو، مہینہ رہو، ایہہ کیہڑی گل اے؟ میرا تاں روندی رہندا ہے کوئی نہ، ویہلا ای آں ایتھے میں چڑھاں۔ لے، ویکھیا ای نا، آ ای میرا یار، اینوں آہندے نیں میرا جگری یار۔ توں ایویں ٹینشن لئی جانی اے، ایتھے آپاں بھاویں مہینہ وی رہ لئیے نا، تے آپاں نوں کسے گل دی کوئی پریشانی نہیں اے۔ ہن ساریاں گلاں تسی ایتھے کردے رہنا اے، تے تسی آؤ اندر۔ او دکان نال میری ہوئی لڑائی۔ اچھا۔ میں اوہدے پیسے دینے آ نا۔ ہاں۔ تے توں جا بوتل نپ کے لے آ۔ نہیں، نہیں یار، توں میرا یار۔ او لے آ جا۔ یار، کیوں شرمندہ کردا؟ او لے آ، لے آ جا نا توں بوتل۔ اچھا، ماریا بیگ پھڑ تے میں مڑ لئی آواں بوتل، کیونکہ آپاں نوں پیاس وی بڑی چوکھی لگی ہوئی۔ جا لے آ۔ چھیتی آئیں۔ میں ہنے آیا۔ آ، تسی آؤ جی۔ تے تیری کہانی سن کے نا میں بڑا پریشان ہو گیا۔ او پچھ کیوں؟ اوہدی شکل ویکھ تے اپنی ویکھ، او کی نشئی جیہا توں گل پا لیا؟ ایہہ وی میری مجبوری سی۔ میرے ابو نے نا اک نشئی نال، میرا کزن اے، اوہدے نال رشتہ طے کر دتا سی تے مجبوراً مینوں ایہدے نال نس کے آنا پیا۔ ہاں، او خالی نشئی آ نا، تے نشئی وی تے جواری وی تے کبوتری وی اے۔ ایہنے مینوں تاں کدی نہیں دسیا۔ مینوں تاں ساری سٹوری دی تاں پتہ، میرا بچپن دا یار اے۔ مینوں تاں کہندا سی، میں تاں کدی سپاری وی نہیں کھادی۔ ایہہ جوا ایہہ کھیڈدا ای، نشہ ایہہ کردا ای، کبوتر بازی ایہہ کردا ای، جیہڑے سارے عیب ایہدے وچ ہن۔ ایڈا وڈا دھوکا، ایہنے مینوں اودوں کوئی گل نہیں دسی۔ ہن نہ میں اگے دی رہی نہ پچھے دی، ہن میں کدھر جاواں؟ مینوں تاں کوئی سمجھ نہیں آ رہی۔ ہن ایہدے سمجھ والی کیہڑی گل اے؟ اس بھکھے بھانے نوں چھڈ، نہ تے کوئی پیسہ نہ ٹکا، نہ لانی نہ دینی۔ کوئی پیسے والا بندہ لبھ جے تیری اگلی زندگی سکون نال گزر جائے گی۔ میں ہن کی کراں؟ میں پہلے پریشان ہاں، میں کتھوں بندہ لبھاں پیسے والا؟ تے اگر مہربانی ہو سکے، مناسب سمجھیں تے میرے لئی ویکھ لے توں۔ اوہ تاں تہاڈی گل ٹھیک اے، لیکن اوہنوں کی جواب دیواں گی میں؟ تے اوہنوں روپیہ 100 رکشے دا کرایہ دے، تے اوہنوں واپس بھیج۔ چلو آوے گا، تسی آپ ہی کر لوے۔ ایہہ مینوں تاں لگدا پنڈ دکان ہی اکو اے، اوہ وی بند پئی اے۔ کوئی دکان نہیں، کوئی کچھ نہیں ایتھے، کی بنسی؟ بڑے مچھاں نوں وٹ دے رہے ہو، سوہنے لگ رہے ہو ماشاءاللہ۔ مہربانی، شکریہ۔ حاکو بھرا، ایہہ لے پیسے۔ پنڈ دی اکو ہی دکان اے، مینوں شک پوندا، اوہ وی بند آئی۔ اپنے کول ہی رکھ۔ کیوں، ایہہ پیسے چودھری دے ہن۔ تینوں کہیا اے نا کول رکھ، ایہہ تیرا واپسی دا کرایہ اے۔ بس تے جا تے اپنے پنڈ دفع ہو۔ کی مطلب اے ماریا، تینوں کی ہویا اے؟ جیہڑیاں تیریاں کالیاں کرتوتاں نیں نا، مینوں ساریاں ہی سمجھ آ گئیاں نیں۔ ساریاں تیرے دوست نے مینوں گلاں دس دتیاں نیں تیریاں۔ کبوتر اڈانا اے، نشہ کرنا اے، مینوں تاں کہنا سی میں سپاری وی نہیں کھاندا۔ نکل ایتھوں، ہن میں تیرے نال نکاح کرن لگی آں۔ حاکو بھرا، ایہہ کی آہندی پئی اے؟ او جیہڑا پئی آہدی، او صحیح پئی آہدی اے۔ یار، ایندا مطلب اے بھئی میرے نال دھوکا توں کر لیا اے۔ میں دھوکا نہیں کیتا، توں اوہدے نال دھوکا کیتا اے۔ میں اوہدے نال کی دھوکا کیتا؟ میں تینوں سچا پیار کرنا یار۔ ایہہ تاں دسیا کہ میں نشہ وی کردا، جوا وی کھیڈدا، کبوتر وی اڈانا، سارے جیہڑے عیب ہن میرے وچ، دسی گل توں۔ او یار، دروہی خدا دی آ میرے ویرا۔ او میں کیہڑا نشہ کرنا؟ او کیہڑے میں جوئے کھیڈنا؟ یار، خدا دا ناں آ، میرے نال ایویں نہ کر۔ او میں نہیں کہیں بھولے تیرے سارے کماں دی۔ ایکٹنگ نہ کر، تاں ہی ایڈا کالا، نشہ کر کر کے۔ اچھا بھی اللہ دا ناں آ، میرے نال ایویں نہ کر، میں تے پنڈ چ کسے نوں منہ وکھاون جوگا وی نہیں رہنا، تے نہ مینوں میرے گھر دے گھرے وڑن دینا یار۔ آ ویکھ لے۔ آ یار افضل، پیسے جیب وچ پا۔ چپ ماریا، آ ویکھ لے، میں تیرے اگے ہتھ جوڑدا پیا۔ دفع ہو، میرے اگے ہتھ نہ جوڑ۔ جا اٹھ۔ رون دھون دا کوئی فائدہ نہیں۔ حاکو بھرا، میں وگ جانا، پر توں اعتبار توڑ دتا یاری دا۔ او میں تیرے تے اعتبار کیتا سی، پر توں میرے نال دھوکا کیتا اے، تے تینوں خدا ہی پچھے گا۔ او یار، اس وی تیرے نال اعتبار تے پیار کیتا، توں اوہدے نال کی کیتا اے؟ تے میں اوہدے نال کچھ نہیں کیتا۔ توں وی دھوکا کیتا اے میرے نال، ٹھیک اے نا؟ او حاکو، میں اک واری مڑ تیرے پیر پھڑدا پیا، آ ویکھ لے یار، اوہنوں توں سمجھا دے، آ ویکھ لے یار۔ او میں کی سمجھانا اوہنوں؟ سمجھا نہیں سمجھدی تے۔ اوئے میرے نال ٹھیک ٹھاک اے کہ خدا دا ناں، حاکو ایویں نہ کر۔ آ یار جا۔ جا کم کر۔ اٹھ جا، گڈی لیٹ ہو جائے گی۔ آئے ہن جانا کہ لاواں لتر میں؟ ماریا، توں مینوں دھوکا دتا، تینوں اللہ پچھے گا۔ ہک گل سنے نا، ہن آپاں بھاؤ حاکو دا رشتہ تے کروا دتا اے، ہن اوہدے تے تھوڑا بہتا خرچہ وی لویے، تاں ہی ساڈے پورے ہونے نیں۔ توں پریشان نہ ہو، خرچہ اسی لے لواں گے، ٹرن والی گل کر۔ اوئے آ وی جا۔ ہیلو، او برف پائی سی تاں لیٹ ہو گئی۔ السلام علیکم حاکو بھائی۔ وعلیکم السلام روفے، کی حال اے؟ ٹھیک ہو؟ نالے حاکو صاحب مبارک ہووے۔ او خیر مبارک تے کدی مبارک؟ تیرے رشتے دی، پکا کر آئے تیرا رشتہ۔ کیہڑا رشتہ؟ کدے پکا کر آئے او؟ اسی رشتہ جو کروانے تے اسی آکھیا حقو تے چلو ویاہ ہی کروا دئیے۔ تے تہاڈی مہربانی، تسی میرے تے نیکی کیتی ہے نا، تے تہاڈی مہربانی، تہاڈی محبت ہے۔ جا کے تسی انہاں نوں منع کر چھڑو۔ کیوں؟ او میں شادی ایہدے نال کر لئی ہے۔ او کدوں دی؟ او ایہہ تہاڈی بھرجائی ہن۔ اچھا۔ ہاں۔ ایندے نال شادی کر لئی آ؟ مینوں نہیں لگدی ایہہ تیرے گھر وسسی۔ اوئے اس کیوں نہیں وسنا؟ تے اگے کڑیاں نس کے شادی کردیاں رہندیاں نا، تے ایہدے نہ وسن والی کیہڑی گل ہے؟ اچھا، کہ نس کے آئی، ایہہ وی پتہ لگ گیا سانوں۔ حقو بھائی، ایہہ جیہڑی نس کے آئی، ایہہ ماں پیو دی نہیں بنی تے اس تیرا کدوں بننا اے؟ گل سن نا میری، اس اپنی محبت قربان کر چھڑی میرے پچھے۔ تے مینوں کیویں چھڈ کے جائے گی ایہہ بھلا؟ اچھا، اونوں چھڈ کے تیری بن گئی اے۔ تے جے اوندی نہیں بنی، اس تیری وی نہیں او بننا۔ اینا تے اعتبار نہ کر۔ آ ویکھیں جے تیرے کول رہے گی تے۔ بی بی، جا کم کر اپنا۔ اسی جاؤں، اینوں وسا کے وکھائیں۔ اے میرا دماغ نہ خراب کر۔ وسا کے وکھائیں۔ توں اگلا اگا ویکھ کے آئی ایں۔ ایڈے گندے لوک نیں۔ اوئے ایویں انہاں دی زبان لگی ہوئی لمی، انہاں دی او لولو بند نہیں ہوندی۔ تہانوں تاں پتہ اے مینوں کیہڑی مجبوری سی پچھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حقو بھرا، سنا۔ اللہ دا شکر اے، میں ٹھیک ہاں۔ تے آہ کون اے؟ میرا خیال اے لکھ کے بوہے تے لا دینا میں، جیہڑا بندہ آوے پڑھ کے آپے سمجھ جائے۔ او اگے او سہی سر کھپا کے میرا گئے نیں، کون اے، کون اے، اتوں تقریر ہن توں آکھ شروع کر لئی میرے نال۔ تے یار پچھن چ کوئی حرج تے نہیں، تیرے جو نال بیٹھی، گھر تیرے، تے کون اے؟ تے میرے گھر بیٹھی تے میرے کول بیٹھی تے میری کجھ لگدی تے بیٹھی اے نا، ایویں بہہ گئی اے؟ کی لگدی تیری؟ سوانی اے میری۔ ایہہ سوانی اے تیری؟ ایہہ کدوں ویاہ کیتا توں؟ اوئے اج ہی کیتا، گھنٹہ پہلے نکاح کیتا ایہدے نال میں۔ اچھا اچھا، گھنٹہ پہلے کہ ایہہ مقصد بھئی توں نسا کے لیایا توں؟ جدوں اللہ دیندا چھپر پھاڑ کے دیندا، انج ہی سمجھ توں۔ نس کے ہی آئی اے۔ اچھا، ہن توں مینوں ایہہ دس بھئی ایہہ جو نس کے آئی تیرے کول، ایہہ ماپیاں دی نہیں ہو سکی تے تیری ایہہ ہو جاسی؟ او بھائی، میں تینوں اگے دسیا، میرا دماغ نہ خراب کر۔ ایہہ ماپیاں دے گھروں کسے ہور نال نسی اے۔ او آ نشئی۔ اچھا۔ ٹھیک اے۔ توں میرے کول آیا تے مینوں پتہ لگا تے میں ساری گل دسی کہ ایہہ بندہ انج دا ای۔ اس آکھیا میں اوہدے کول نہیں رہندی، میں تیرے نال نکاح کردی ہاں۔ اچھا، ہن آ بے وقوفا، مڑ مینوں مجبوری نال گل کرنی پے گئی بھئی سن، ایہہ ماپیاں دی نہیں بنی، جیندے مگر ایہہ ماپے چھڈ کے آئی اے، اس اونوں وی چھڈ دتا تے تینوں نہیں چھڈ سکدی؟ اس تینوں چھڈ جانا، اس نہیں رہنا۔ اوئے ساریاں اکو جیہاں نہیں ہوندیاں تے کئی وچ نسلی وی ہوندیاں نیں۔ ایہہ ایڈی نسلی ہوندی تے ایہہ نسدی نہ۔ ایہہ نس کے آئی اے نا، نہ اس اج تیرے کول رہنا ای تے نہ کل رہنا ای دا۔ گل سن اسلم، ایہہ نسلی اے، ایہہ وسسی میرے کول تے میں تینوں وسا کے وکھائیساں۔ اچھا ٹھیک اے، جدوں وس جاوے نا تے مڑ مینوں توں دسیں۔ میں تینوں دسیساں گیا۔ ٹھیک اے۔ ہاں۔ ہاں، بالکل سچا۔ ہاں، میں ایہہ گل کیتی اے بھئی جیہڑیاں نس کے آندیاں نیں او گھر نہیں بناندیاں۔ تے توں مینوں آکھیا بھئی ساریاں اکو جیہیاں نیں، کوئی نسلی وی ہوندے، واقعی نسلی یار۔ واقعی نسلی اے۔ توں سچا، میں غلط ہیگا دا۔ ایسی اور مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل سیال موڑ ٹی وی کو لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔